اور محبت دا، اخوت اور مودت دا رب نے قائم فرمایا ہے۔ پہنا پائیاں دا بھی ایک رشتہ ہے جیڑے کہ ایک دوسرے اتے جان قربان کرنے واسطے ہر وقت تیار رہندے نے۔ توجہ ہوئے گی، تمہیدی گلاں سمجھ وچ آن گیاں تے پورا خطبہ سمجھ وچ آئے گا۔ اگر تمہید وچ گل سمجھ وچ نہ آئی تے اگلی تقریر بھی سمجھ وچ نہیں آئے گی۔ توجہ میرے وال کوئی آئے یا کوئی جائے، توجہ میرے وال کریا کرو۔ دنیا دے اندر اللہ نے انسان دے بہت زیادہ رشتے قائم فرمائے نے۔ بہن تے بھرا دا بھی ایک رشتہ ہے، بھتیجے اور چاچے دا بھی ایک رشتہ ہے، خامد اور بیوی دا بھی ایک رشتہ ہے۔ لیکن دنیا دے اندر رہنے والوں، پوری دنیا اگر بندہ تلاش کر لوے، پوری دنیا دا اگر سروے کیتا جائے تو دنیا دے اندر ایک رشتہ اللہ نے ایسا بنایا جن دی مثال ہی نہیں ملتی، او رشتہ ہے اولاد اور والدین دا۔ اولاد اور بولو، اولاد اور آلے تے ایک جمعہ چھڑیا تے بولنا بھول گئے ہو، جے کوئی اور دو چھڑ دیتے تے پھر تیسروں ہی بھول جاؤ گے نا۔ اولاد اور والدین دا رشتہ ہے، بڑا قیمتی اور بڑا عزیز رشتہ ہے، لیکن اس نالوں بھی زیادہ قریبی، پیارا، محبت اور مودت والا رشتہ اولاد اور ماں دا رشتہ ہے۔ اولاد اور ماں دا رشتہ ہے۔ دنیا دے اندر رہنے والوں 149 چک والوں اردا گرد تو آن والے ہو، ماں ایک ورڈ ہی ایسا بنایا ہے رب نے، ایک لفظ ہی ایسا بنایا ہے۔ پنجابی اندر ماں بولیا جائے پھر بھی، اردو دی اندر ماں بولیا جائے پھر بھی، اگر انگلش دی اندر ماما بولیا جائے تو پھر بھی، کسی اور زبان دی اندر ممتا بولیا جائے تو پھر بھی، جدوں بھی لفظ زبان تو بولیا جاندہ ہے دوویں ہونٹ آپس اندر مل جاندے نے۔ نہیں کوئی سبحان اللہ ہی نہیں، نا اچھی کہو سبحان اللہ۔ گرمی تے ماشاءاللہ ختم ہو گئی ہے، ٹھنڈے نہ وہ اچھی آنکھو سبحان اللہ۔ ماں جدو بندہ بولدا ہے نا پیار نال، محبت دے نال، الفت دے نال، آدوں میں لب مل جاندے نے، آواز آندی ہے انسانا ماں دے سینے اندر میں پیار ایسا رکھے ہے، ماں دے دل دے اندر میں محبت ایسی پیدا کیتی ہے، ممتا دے سینے اندر میں مودت ایسی پیدا کیتی ہے، ماں اپنی اولاد واسطے جان بھی دین واسطے تیار ہو جاندی ہے۔ اور ماں اللہ اکبر اللہ ایک ایسا رشتہ جس کے بارے رب العالمین نے اپنے بندیاں نو تے آرڈر فرمایا ہی ہے نا کہ ماں باپ دا ادب و احترام کرنا، تے انبیاء کرام دے بارے رب العالمین دا قرآن کی اعلان کرتا ہے۔ پہلے رب دا قرآن سنو، سورت دا نام سورہ لقمان ہے، سپارے دا نمبر 21 رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ۔
یار سبحان اللہ کیوں ٹلیاں دے اچھی آکھو سبحان اللہ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ رب العالمین دا قرآن ترجمے تے غور کری نوجواناں فرمایا اسی وصیت کیتی ہے کہ ماپیاں نال چنگا سلوک کرنا ہے ماپیاں وچوں ماں نال چنگا سلوک کرنا ہے کیڑی ماں حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین ماں او مائی او نوجوانہ جڑی پہلے ایک سال تینو اپنے پیٹ دے اندر لے کر کے لگی پھری ہے پہلے ایک سال پیٹ دے اندر تینو اپنا خون پیلاندی رہی ہے ماں او ماں جڑی پہلے ایک سال پیٹ دے اندر تیرا خیال رکھ دی رہی ہے عورتاں کہندیاں نے تینو اللہ نے بیٹا دینا ہے ذرا اچھی نیویں جگہ دا خیال رکھیا کر کدی ٹھنڈا تے تتے دا خیال رکھیا کر فلانی دوائی کھایا کرتے فلانی دوائی نہ کھایا کر فلاں خوراک کھایا کرتے فلاں خوراک نہ کھایا کر جویں جویں کوئی دسدا جاندا ہے نا اے ماں اوویں اوویں ہی لبیک کہندی جاندی ہے کہ کتے میرے پتر نو کچھ نہ ہو جائے کتے میرے پتر نو کوئی تکلیف نہ ہو جائے اور نوجوانہ اے ماں او مائی جیڑی ایک سال تینو اپنے پیٹ دے اندر رکھ کر کے لگی پھری بڑی مشقت دے نال بڑی تکلیف تے نال تیرا بوجھ برداشت کر دی رہی کدی تینو اپنا خون پلان دی رہی آج تو دنیا تے آیا تے توجہ کر رب العالمین دا قرآن فرمایا عملتو امہ وہنن علی وہن وفصالو فی عامین پھر تینوں 2 سال تک اپنا دودھ پیلان دی رہی پھر تینوں 2 سال تک اپنا دودھ پیلان دی رہی تیریاں پروشاں کر دی رہی تیرا باندہ ہے انش کرلی والی والی دئی انشکر لیے میرا بھی شکریہ ادا کریا کر تے اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کریا کر میرا بھی شکریہ ادا کریا کر اپنی امی دا بھی شکریہ ادا کریا کر اب ایک پھر شکریہ کیویں ادا کیتے ایک نبی ہے نبی دا نام سلیمان علیہ السلام ہے سورت دا نام سورہ نمل ہے سپارے دا نمبر 19 ہے رب العالمین دا قرآن ہے اللہ نے اپنے محبوب تے قرآن بنا کے نازل فرمایا ہے او محبوب جندے بعد نبی آیا بھی کوئی نہیں تے قیامت تک آنا بھی نہیں آواز کوئی نہیں قیامت تک آنا بھی کوئی نہیں آنا اور لوگوں ستمبر دا مہینہ او مہینہ جس مہینے دی 7 تاریخ نو 1977 دی اندر پیر طریقت رہبر شریعت حضرت مولانا علامہ شاہ احمد نورانی رحمت اللہ علیہ نے پارلیمنٹ دی اندر قادیانیہ دے خلاف بل پاس کیتا سی قرارداد پاس کیتی سی اور دنیا دی اندر رہنے والے جیڑا سمجھدا ہے آپ تے بات کوئی نبی آئے گا بروزی آئے گا یا شیلی آئے گا وہ مسلمان نہیں ہو سکتا وہ قادیانی دے ہو سکتا ہے وہ بے ایمان دے ہو سکتا ہے وہ لارتی دے ہو سکتا ہے ایمان والا ہو سکتا نہیں ہو سکتا اے بھی ساڑے مسلک نو اے بھی ساڑے عقیدے نو خراج تحسین پیش کریا کرو ساڑیاں وڈیریاں نے پارلیمنٹ بے کے جھوٹی سیاست نہیں کی تھی لوکاں نال جا کے ملاوٹ نہیں کی تھی اوتھے بھی جا کے رب دے قرآن دا ڈنکا بجایا
سورت کا نام سورہ نمل ہے. اگر تہاڈی سبحان اللہ رہی ہے انج دی تے میں قرآن کوئی نہیں سی سنا سکنا. سورت کا نام سورہ نمل ہے تے 19 پارہ ہے. رب العالمین دا قرآن ہے. نبی دا نام سلیمان علیہ السلام ہے. لشکر نال لیا ہے, جنہ دا بھی لشکر ہے, پرندیاں دا بھی لشکر ہے تے انساناں دا بھی لشکر ہے. اچھی آنکھ یار نہ پریشان ہو, وہ دھرنے ختم ہو جان کے پاکستان بچ کے رہے گا. پریشانی بڑی ہے نا ساڈے ملک پاکستانیاں نو. ادھی رات نو ویلو تے ٹی وی تے بیٹھا کی وینا بھئی مولوی جی دھرنیاں نا کی بندا ہے ویکھ لینے. کیا کیا تقریر سن لے رات نو, ٹائم ہی کوئی نہیں جی. بابے نے 5 نمبر دی اینک لائی ہے, سندا پیا تقریر. میں آکھیا یار اے تقریر چنگی ہے یا رب دا قرآن چنگا ہے؟ اچھی آکھو پھر آکھ چھڑو سبحان اللہ. نبی سلیمان علیہ السلام نکلے نے فرمایا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَأْتِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ. نبی سلیمان علیہ السلام نے جنہ دا بھی لشکر لے آئے. نبی سلیمان علیہ السلام نے انسانہ دا بھی لشکر لے آئے. نبی سلیمان علیہ السلام نے پرندیاں دا بھی لشکر نال لے آئے. تے جاندے پہنے چل دیاں نا چمٹیاں دا محلہ آ گیا. چمٹیاں دے گھر آ گئے نے, او کیڑیاں دے گھر آ گئے نے. رب دا قرآن جی میں آندا ہے فرمایا حتی إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَأْتِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ. کیڑیاں کول آ گئیاں, ویکھیا کیڑیاں نے لشکر آ رہا پہنے. لگدا انجے اگر تسی غصہ نہ کرو, لگدا انجے کیڑیاں دی سردار نو بھی اپنی رعایا دا خیال ہے کہ نہیں؟ ہے کہ نہیں؟ جے نہ ہوندا تے آندے ماردے رہو بارش دے وچ جو مرضی کردے رہو. خیال ہے آندی کی ہے چمٹیو ساریاں جلدی کرو تے اپنیاں کھڈاں وچ ٹر جاؤ, اپنیاں بلاں وچ ٹر جاؤ. تے کرنا کیجے پتہ کیوں جاؤ؟ لگدا انجے کہ سلیمان نبی دا لشکر آندا پیا ہے. سلیمان نبی دا آلے سلیمان نبی کتھے سی تے کیڑی نو پہلے پتہ لگ گیا. کیڑی نو پہلے پتہ لگ گیا. لوگیاں نے نبی نو نہیں لگدا, کیڑی نو پتہ لگ گیا. آندھی ہے جلدی کرو تے اپنیاں بلاں چے ٹر جاؤ. تے کتے نبی سلیمان دا لشکر بے احتیاطی وچ تواڈے تے پیر دے کے تواڈے تے حملہ اینا کر دے وے تے کیڑیاں جاندیاں پیاں نے. تے نبی سلیمان نے جدو کیڑی دی آواز سنی نا تے آ جڑی گل میں تینوں دسنا چاہنا جڑی میرے موضوع دے مطابق ہے, موضوع تو ہٹ تے گل کوئی نہیں. فرمایا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا. کیڑی دی گل سنے تے مسکرا پہ. رب دا قرآن جے سورت دا نام سورہ نمل جے 19واں پارہ جے. فرمایا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا
अन तरदा व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। रब्बुल आलमीन ने जेड़ा ऐलान फरमाया अनिशकुरली, पहले मेरा शुक्रिया अदा करो। नबी सुलेमान के शुक्रिया अदा करदा आंदे ने रब्बे औज़ेनी अन अशकुरा नेमतकल्लती अन अमता अलैया व अला वालिदैया। रब्बा सोनिया मैं तेरा शुक्रिया अदा करना वा जेड़ियां तू मेरे ते नेमतां कीतियां ते मेरे अब्बू ते नेमतां कीतियां ने। मेरे ते नेमतां कीतियां ते मेरे अब्बू ते तुसी नेमतां कीतियां ने। आ वेख लै मां दा सीना रब ने किंजदा बनाया, मां दे सीने अंदर रब ने मुहब्बत किंजदी रखी है। और नौजवाना मेरियां गल्लां नोट करके ले जाई। आ वेख लै ए कौन है? नबी मूसा अलैहिस्सलाम दी मां है, नबी मूसा दी वालिदा माजिदा है। ऐलान हो गया जिंदे घर बच्चा पैदा होए ओनू कट दिता जाए, ओनू कतल कर दिता जाए। ते नबी मूसा अलैहिस्सलाम पैदा होए ने। तवज्जो करी जेड़ी गल मैं दसना चाहना, जिन्नू रब बचाए ओनू कोई मार नहीं सकदा। रब बचाए ओनू मार कोई नहीं जे सकदा। 49 वालियो जिन्नू रब इज्जतां देवे ओनू कोई जलील नहीं कर सकदा। जिन्नू रब इज्जतां देवे ओनू कोई जलील नहीं कर सकदा। जिन्नू रब आके ए मेरा बंदा है ओनू कोई परां लिजा नहीं दे सकदा। आओ ना यार लोकां दा ते काम में गल्लां ही करनियां, मैं रब दा कुरान ही क्यों ना सुना देवा। सूरत दा नाम सूरह कसस है, सपारे दा नंबर 20 है। ते नबी मूसा पैदा होए ते मां नू खतरा बड़ा, ते नबी मूसा दी मां नू रब आंदा नबी मूसा दी वालिदा एक संदूक लल्ला, संदूक दे अंदर अपने बच्चे नू पा दे ते ए दरिया विच छड्ड दे। दरिया विच बहाना तेरा काम है, वापस ले आना मेरा काम है। दरिया विच बहाना तेरा काम है, वापस लैके आना मेरा काम है। तू जान लगिया कल्ला मूसा नू भेजनी पई है, जिदों मैं ले आवांगा वापस मैं अपना नबी बना छड्डांगा। जिदों मैं वापस लैके